میں مدینے دیاں گلیاں میں رویا میں تھا جا کے گڑیاں نے کل پوچھیا سانو کوئی نبی پاک دی والدہ دی قبر تے لے جائے اور میرا دل اسی گوڑیاں دے باہر جاسیں وہ درود تجھ پہ بھی آمنا تیرے لال پر بھی سلام ہو تیری گود کتنی عظیم ہے تجھے ملا صاحب کمال صاحب شفاعت صاحب جمال ہے وچھوڑے دے میں صدمے روز جلا یا رسول اللہ نام پہ جا فدا نہ بس ایک جان دو جہاں فدا اللہ خالق کائنات دا سونا قرآن بیان فرما دے یا ایوہا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی فرمایا اے ایمان والے ہو اپنی آوازانوں محبوب دی آواز تو اچھا نہ کرے آجے اچھا بھئی میری گال سنو اے جنہیں پیسے دینا لینا تسی پیسے نہیں دے رہے توڑی مہربانی بہ جاؤ میری گال سنو میں توڑے دے راضی ہاں اے کرنا تک راضی گال سنو لیکن میں مزہ نہیں ہوتا گل کرن دا اے نہیں کہ میں معاذ اللہ وڈیائی یا ریاکاری کر رہا میں جڑی گل سمجھانا چاہ رہا ہوں وہ پھر سمجھ نہیں آئی سنو فرمایا یا ایھا الذین آمنوا اے ایمان والیو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی تو آدھی آواز میرے محبوب دی آواز تو اچھی نہ ہوگی اے جتنی میں آیت پڑھی ہے ایدے وچ کسی بھی تھان تے گستاخی دا لفظ نہیں کہ جدو تسی آپس میں لڑ رہے ہو وہ تے اچھی آواز نہ کرو جدو مسئلہ پوچھ رہے ہو وہ اچھی آواز نہ کرو جدو مشورہ کر رہے ہو وہ اچھی آواز نہ کرو بلکہ مطلقاً فرمایا حالت تو آدھی کوئی نہیں ہوئے تو آدھی آواز محبوب صلی اللہ علیہ وسلم دی آواز تو اچھی نہیں ہونی چاہیے اچھا سادی غلطی کی ہے سادی غلطی پتہ کی اینا سکالران دی این نوے نوے یوٹیوبران دی انہاں دی غلطی کی ہے غلطی کتھے کر دیں ان نبی پاک علیہ السلام نو اپنی مثال دے تحت پیش کر دیں جی میں اگر میں اچھی بول رہا ہوں تو تسی انہوں گستاخی نہیں سمجھو گے جی میری گال صحیح ہوئے تھے لیکن آقا علیہ السلام دا معاملہ ایدے تو برعکس سے سونے محبوب دی بارگاہ کلمات خیر بھی ہوون بانگیں چنگے الفاظ بھی ہون پھر بھی حکم ہے آواز اچھی نہیں کرنی جی اچھی کرو گے میں نہیں رب دا قرآن فرماندا ہے ان تحبت اعمالکم تو ہڈے سارے اعمال ضائع ہو جان گے پتہ لگیا عمل بعد وچے ادب مصطفیٰ تعظیم مصطفیٰ پہلو ہن سنیے جدو اے آیت مقدسہ نازل ہوئی نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے ایک صحابی نے غلام نے وہ اچھا سن دے سن انہاں دا نام ہے ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ انڈرسٹوڈ ہے جیڑا بندہ اچھا سندا ہوئے وہ بولدا بھی اچھی ہے شاید کہ وہ یہ سمجھ رہا ہے کہ خبریں ساری اچھی سن دیں اگر تواڈے آسے پاسے خاندان برادری محلے میں کوئی ایسا شخص جڑا اچھی سن دے تسی سمجھو اس گل نو وہ عموماً بولدا بھی اچھی ہوئے گا یہ حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ ثقل سماعت یعنی اچھا سنن دے مرض وچ مبتلا سن ادب نوان دن علامہ اقبال فرماندن اچھا ہے دل کے پاس رہے پاسبان عقل لیکن کبھی کبھی اسے تنہا بھی چھوڑ دیا کر اور عقل کو تنقید سے فرصت کہاں
عشق پر اعمال کی بنیاد رکھ وہ اچا سن دے ہیں اور نہ چاہدے آیا انہاں دی آواز اچھی ہو جاندی ہے جدوں ایک قرآن دی آیت نازل ہوئی پہلی واری کنہ نے سنی تے انہاں اپنے گوڑے زمین تے لال ہے تے زارو قطار رونا شروع ہو گئے کہ میں اچھی کلام کرنا کدرے اے آیت میرے بارے نازل نہ ہو گئی ہوگی میرے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام توجہ دے نال سنیا جی جدو صحابی رسول نے سوچیا دل خیال آیا خبریں میری آواز میرے آقا علیہ الصلوۃ والسلام دی مبارک آواز تو اونچی نہ ہو گئی ہوئے رو پیزارو قطار اکھاں وچوں آنسو جاری ہو گئے اپنے گھر آئے اکھاں وچوں آنسو جاری ہو گئے جناب دل خیال کیے میں اچھا سننا اس واسطے اچھا بولنا ہو سکتا ہے میری آواز پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی مبارک آواز تو اچھی ہو گئی ہوئے اے میرے بارے آیت نازل ہوئی ہے میرے تے سارے اعمال ضائع ہو گئے میں ہلاک ہو گیا نالے اے گل کرن تے نالے اچھی اچھی بول کے آکھن سونیا میں بھی تہاڈا غلام ہاں میری آل بھی تہاڈی غلام آئے آئے سونیا ایک کیویں ہو سکتا ہے میری نیت گستاخی دی ہوئے لیکن مننا سونیا پھر بھی مینوں لحاظ کرنا چاہیے سی اپنے آپ اپنے من نال گلاں کردے نے آندے پھر بھی مینوں خیال کرنا چاہیے سی اچھا سننا وا اچھا بولنا وا میری آواز میرے آقا علیہ الصلوۃ والسلام دی مبارک آواز تو اونچی ہو گئی فرما بردار بیوی آئی آ کے آکھن لگی اے میرے سرتاج وجہ کیے اے اپنا حال کی بنا لیا جے ہزاروں قطار رو رہے ہو اپنی بیوی نو فرما دینے اللہ دا سونا قرآن ہے یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی انج ہاتھ جوڑ کے بیوی دے سامنے آکھ دینے میں تینوں کی دساں میں اچھا سننا و اچھا بولنا خبریں میری آواز میرے آقا دی مبارک آواز تو اچھی ہو گئی ہے اس واسطے اے آیت میرے بارے نازل ہوئی میں برباد ہو گیا میں ہلاک ہو گیا ان تحبط اعمالکم میرے تے سارے اعمال ضائع ہو گئے آکھن لگے میں انی دیر نہ کچھ کھاواں گا نہ کچھ پیواں گا نہ کمرے وچوں باہر نکلاں گا جنی دیر کملی والے آپ میری خبر نہ لے لین گے آئے جنی دیر میرے آقا آپ نہ میری خبر لے لیں گے سنیے گا میں روایت وکھانا حوالہ میں دینے مسند احمد دی روایت اٹھائیے تفاسیر قرآن دیاں پڑھیے اس آیت شان نزول میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دی مجلس میں تشریف فرمانے صحابہ دست بستہ میرے آقا دی بارگاہ حاضر نے مسجد نبوی منبر رسول سونے محبوب علیہ الصلوۃ والسلام جلوہ کرنے میرے آقا دی چشمان رحمت وچوں آنسو جاری ہوئے صحابہ عرض کر دینے سونے آپ دے رون دی وجہ کیے فرمایا اے صحابہ میرا ایک غلام جدا نا ثابت ہے فرمایا سانو نظر نہیں آیا جاؤ کوئی میرا پیغام بھی لے جاؤ میرا سلام بھی لے جاؤ میرا سلام بھی لے جاؤ میرا پیغام بھی لے جاؤ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ ہمسائیان کھڑے ہو گئے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا محبت نامہ پیغام نامہ سنیا جلدی دے نال کا شان ہے حضرت ثابت بن قیس والے روانہ ہوئے جا کے دروازہ کھڑکایا تے میرا دل آندا غلام اندروں رو رو کے اے ہوئی عرضہ کر رہے ہوئے گا جدا مفہوم بن دے اس آس پہ جیتا ہوں
کوئی آ کے یہ کہہ دے اس آس پہ جیتا ہوں، کوئی آ کے یہ کہہ دے چل تجھ کو مدینے میں سرکار بلاتے ہیں، چل تجھ کو مدینے میں سرکار بلاتے ہیں۔ حضرت سعد قاصد بن کے غلام دے دروازے تے آئے، دروازہ کھڑکایا، حضرت توجہ بھئی، حضرت ثابت باہر آئے، اکھاں وچوں آنسو جاری، صحابی رسول نے سلام دیتا، پیغام دیتا، چل تجھ کو مدینے میں سرکار بلاتے ہیں۔ توجہ، ارے سیدی اعلی حضرت عاشقاں دے امام آپ فرماندے نے چور حاکم سے چھپا کرتے ہیں، یہاں اس کے خلاف تیرے دامن میں چھپے چور انوکھا تیرا۔ سرکار دی بارگاہ چ حاضر ہو رہے، آج میں مجرم بن کے آقا دی بارگاہ چ حاضر ہونے، جے تسی میں نو اجازت دے ہو، میرا ذوق آندے میں ایتھے ہی گل کر لواں۔ حضرت میاں صاحب بولے، آپ فرماندے نے قدر نبی دائے کی جانن تے دنیا دار کمینے، قدر نبی دا او جانن والے اتے سوں گئے وچ مدینے۔ میرے بھائیو، اگر حضرت ثابت بن قیس اپنا اے عذر پیش کر دے کہ سونیا میں اچھی سننا، اور جڑا اچھی سندا ہوئے او بولدا بھی اچھی ہے، تسی میں نو دسنا اے عذر قابل قبول ہا یا نہیں ہا؟ اے عذر قابل قبول ہا؟ لیکن جدو آقا علیہ السلام دی بارگاہ چ حاضر ہوئے نا، ہن سنی اکھاں وچوں آنسو جاری سن، جب آ گئی ہیں جوش رحمت پہ ان کی آنکھیں، جلتے بجھا دیے ہیں روتے ہسا دیے ہیں، واہ کریم امت دا والی تے مہر شفاعت کردہ، آپ در یتیم تے یتیمہ تائیں ہاتھ سرے تے دردہ۔ میرے آقا علیہ السلام دی بارگاہ چ حاضر ہوئے جدو، پیارے آقا علیہ السلام نے فرمایا، اے میرے غلام رونا کیا ہوئے؟ ہائے ہائے، رونا کیا ہوئے؟ عرض کیتی یا رسول اللہ اچھی سننا تے نہ چاندے آیا اچھی بولنا۔ سورہ حجرات آیت نمبر 2 جدو نازل ہوئی، سونیا مینوں لگدا ہے کدھرے میری آواز تہاڈی آواز تو بلند نہ ہو گئی ہو۔ سونیا میری آواز آپ دی آواز تو بلند نہ ہو گئی ہوئے۔ میرے سونے محبوب نے 3 بشارتاں دتیاں، فرمایا سب تو پہلی گل، فرمایا تیری اے عشق والی ادا رب نو بھی پسند آئی ہے، رب دے سونے حبیب نو بھی پسند آئی، رب نو بھی پسند آئی، رب دے سونے حبیب نو بھی پسند آئی۔ اگلی سنو، میرے آقا علیہ السلام نے فرمایا تو ساری زندگی عزت والی گزارے گا، اللہ تعالیٰ تنو شہادت دی موت عطا فرمائے گا۔ یہ دوسری اور تیسری بشارت، میرے آقا علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا تو میرے کندھے نال کندھا ملا کے جنت وچ داخل ہو جائیں گے۔ توجہ، عقل کی آخری نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سامنے، توجہ بھئی، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سامنے ثابت بن قیس اے گل کر دے، یا رسول اللہ معاذ اللہ تانوں تے کل دا نہیں پتا، اور سانوں آکھن والے کہ فرقہ واریت دیاں گلاں کر دیں تے فرقہ پھیلان دیں۔ نبی پاک دی گستاخی کائنات دی سب تو وڈی دہشت گردی بھی ہے تے سب تو وڈی فرقہ واریت بھی ہے۔
اور اینا گستاخان دی سرکوبی کرنا اور اینا نو لٹکانا تے اینا نو جواب دے کے سونے محبوب دی عزت تے پیرا دینا، اے ہر ایمان والے دا ایمانی فریضہ ہے۔ ان سنیے صحابی رسول نے اے نہیں عرض کی تھی، میرے والے دھیان رکھنا ہے، اے نہیں عرض کی تھی یا رسول اللہ تانوں تے کال دا کوئی نہیں پتا، جدو میرے آقا نے فرمایا تانوں شہادت نصیب ہوئے گی، میں کتاب اچ وکھانا جدوں بھی جہاد تے جانا ہوندا حضرت خالد بن ولید جیسے جرنیل بھی مجاہدین دے وچ شامل ہوندے، حضرت علی شیر خدا جیسے شجاعت رکھن والے بھی جہاد دی صفاں وچ شامل ہوندے، لیکن سب تو اگے حضرت ثابت ہوندے سن، فرماندے سن تہاڈا تے خبر شک ہو سکدا ہے، میرے نبی پاک نے فرمایا اللہ نے تینوں شہادت کرنی ہے، مینوں اگے جان دیو اللہ مینوں شہادت عطا فرمائے گا۔ کیونکہ وہ فرماندے سن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کس ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، جبرائیل تو جا جا کے سونے نو لیا، جبرائیل تو جا جا کے سونے نو لیا، اس سونے دے بنا عرش علیہ صلاۃ والسلام دے غلاموں، گل ذرا توجہ دے نال سننا، دھیان دے نال سننا، اے میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے صحابہ نے جنہ میرے نبی پاک دا ادب، میرے نبی پاک دی تعظیم اج کیتی، اج تانوں تے مینوں وی چاہیے حال کرما پن والے مسلمان نو چاہیے ان نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی تعظیم پہلے رکھے، ادب پہلے رکھے، پھر عمل دی گل کرے۔ اگر نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دا ادب نہ ہویا، تعظیم نہ ہوئی، نماز کام نہیں آئے گی، روزہ کام نہیں آئے گا، حج کام نہیں آئے گا، زکاتاں کام نہیں آن گیاں، تبلیغاں کام نہیں آن گیاں، درس تے مدرسے کام نہیں آن گے، عمل اوٹے قبول ہون گے جدے دل وچ آمینہ دے سونے لال دا ادب ہوئے گا، جدے دل وچ سرکار دا ادب ہوئے گا، جدے دل وچ ادب نہیں، سرکار علیہ صلاۃ والسلام دی تعظیم نہیں، او دے سارے عمل بیکار، او دیاں ساریاں عبادتاں بیکار۔ پہلوں عمل دے بارے نہیں، پہلے نبی دی تعظیم دے بارے پوچھیا جائے گا، پہلوں نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے ادب دے بارے پوچھیا جائے گا۔ دھیان میرے والے رکھنے، میرے سیدی اعلی حضرت الشاہ امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی لکھ دینے، اور تم پر میرے آقا کی عنایت نہ سہی، اور تم پر میرے آقا کی عنایت نہ سہی، ارے نجدیو کلمہ پڑھانے کا بھی احسان گیا۔ میرے نبی پاک دے غلاموں، اگر بندہ اینی گل بھی سوچ لوے کہ مینوں کلمہ نصیب ہویا سونے نبی پاک دا صدقہ، مینوں ایمان نصیب ہویا سونے نبی پاک دا صدقہ، او تے ساری زندگی نبی پاک دے ایک احسان دا بدلہ ہی نہیں دے سکتا ہے۔ اور داتا گنج بخش علی حجویری
رحمت اللہ تعالی علیہ نے کشف المحجوب شریف وچ لکھیا، توجہ میرے والے رکھنی، آپ فرماندے سارے ولیاں دی ساری زندگی، انہاں دی زندگی وچ عبادت بھی ہے، انہاں دی زندگی وچ ریاضت، انہاں دی زندگی وچ اللہ دی بارگاہ دے اندر توبہ، استغفار، تسبیح، صوم، صلاتاں، سب کچھ۔ استاد فکرم صاحب باہر تشریف فرمانے، اندر تشریف لے آؤ، اندر آ جاؤ جی، توجہ رکھو جی۔ داتا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالی علیہ کشف المحجوب شریف لکھ دیں، سارے ولیاں دی ساری زندگی میرے سونے نبی پاک دے ایک سا دے برابر نہیں ہو سکتی، کہو سبحان اللہ، ایک سا دے برابر۔ اور میرے بھائیوں، میرے دوستو، جڑے آقا علیہ الصلوۃ والسلام دی آمد تے اپنیاں گلیاں سجاندے ہو، بازار سجاندے ہو، اس احسان عظیم دا شکر ادا کر دے ہو، اگر ساری کائنات رل کے سونے نبی پاک دی عزت و ناموس واسطے محبت وچ اپنے خون دا ایک ایک قطرہ بھی سونے محبوب دی محبت وچ بہا دے وے، اللہ دی قسمیں سونے محبوب نے امت لئی رو کے اپنی مبارک آنکھ وچوں جڑا ایک آنسو بہایا ہے، او دی بھی برابری نہیں ہو سکتی، او دی بھی قیمت نہیں ہو سکتی، او دا بھی حق ادا نہیں ہو سکتا۔ ہن سنیے بخاری شریف، حضرت انس فرماندن، میرے والے توجہ رکھنی بھائیو، حضرت انس فرماندن نبی پاک دے غلام حضرت خبیب بن عدی غزوہ بدر وچ اللہ تعالیٰ نے جدو مسلمانوں نے فتح عطا کی تھی، ابو جہل ماریا گیا، امیہ بن خلف ماریا گیا، عتبہ شیبہ مارے گئے، کفر دی کمر ٹوٹی، اللہ نے اسلام نو فتح عطا فرمائی تے کافرہ نے اپنے دل تہیہ کیتا کہ اسی مسلمانوں کو ایسا بدلہ لواں گے معاذ اللہ کہ اے پہاڑاں وچ ٹکرا مارن تے مجبور ہو جان گے۔ اے انہوں نے اپنی شاعری وچ لکھیا، انہوں نے شعراء نے، تے حضرت خبیب بن عدی رستے وچ جا رہے سن تے کچھ کافراں نے انہوں نے گرفتار کیتا، گرفتار کر کے مکے جناب حضرت ابو سفیان ادو کلمہ نہیں سی پڑھیا، انہوں کو لے گئے، انہاں کہا اے مسلمان ایک سادے ہتھی آیا ہے، انہوں ایسا عبرت دا نشانہ بناؤ کہ سارے مسلمانہ دے پیروں تھلوں زمین نکل جائے، کام جان۔ حضرت خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے صحابی نے، ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ جڑے اس وقت کلمہ نہیں سی پڑھیا، انہوں نے انہوں ایک کوچھری وچ بند کیتا، کافی دن قید رکھیا، مکے وچ اعلان ہویا کہ مسلمانوں ایک شخص جڑا اسی پکڑے ہے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا غلام کلمہ پڑھنے والا ہے، فلاں دن فلاں تاریخ نو مکے دے چوک وچ انہوں پھانسی دیتی جائے گی، تختہ دار تے لٹکایا جائے گا، سارے لوگ اس ٹائم تے پہنچن تاکہ لوگ ویکھن تے عبرت دا نشان بنن۔ ہن سنی حضرت بلے شاہ فرماندن، عشق کردہ صدا اپنی مرضی دے کم، نہ راہ ویکھدا نہ قرآ ویکھدا، جتھے چوندا جھکا دیندا عاشق دا سر، نہ کعبہ تے نہ کربلا ویکھدا۔ میرے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں، سنیے حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ آپ نو لے آیا گیا، انہاں کمینیاں نو کی پتہ ہوئے جڑے میرے نبی دے علم دے منکر، جڑے میرے نبی دے حاضر و ناظر ہون دے منکر، جڑے میرے نبی دی معراج دے منکر، جڑے میرے نبی دے میلاد دے منکر، میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے عمل نو، آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت و شان نو اپنیاں عقلاں تے تولن والے ہون، نبی دا ادب پوچھنے تے صحابہ کول پوچھ، نبی دی
دی عظمت پوچھنی ہے تو صحابہ کوئی پوچھ توجہ دے نال سننا حضرت خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو لے آیا گیا تختہ دار تے چڑھا دیتا گیا جناب والا آسے پاسے سارے مکے والیاں دا ہجوم ہے اے نبی پاک دا غلام تختہ دار تے چڑھے ہیں میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں حضرت ابو سفیان کو لائے تے آکے کہہ لگے اے خبیب حجے بھی تیرے کل ویلائے انکار کر دے تو نبی دا کلمہ چھڑ دے تو نبی دا ساتھ چھڑ دے تو سادہ ہو جا تیرے بچیاں تے تیرا سایہ ہے تو کار دا سربراہ ہے حضرت خبیب نے سنیا تے اکھا میں آنسو جاری نے رو کے آندے نے اے ابو سفیان تو میرے عشق نو جانے آئی نہیں میرا عشق کیے ابو سفیان بولے آکھن لگے تینوں اکے گل تے چھڑیا جا سکتا ہے تیری جان بچ جائے گی تیری جان بخشی کر دیتی جائے گی ایک گل اپنے منہ کر دے کاش اج میری جگہ تے اللہ دے نبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم ہوندے مینوں معافی دے دیو حضرت خبیب بن عبد رضی اللہ تعالی عنہ نے فرمایا اے ابو سفیان رب کعبہ دی قسم ہے اگر میرے سامنے میرے بچیاں نو ذبح کر دیتا جائے اگر میرے سامنے میرے خاندان نو ذبح کر دیتا جائے اے ایک جان تے کیے ہزار جاناں بھی ہون ہزار واری مینوں سولی تے لٹکا دیتا جائے اے تے برداشت کر لواں گا میرے سونے نبی اپنے گھر دے ویڑے وچ چہل قدمی فرماندے ہون میرے آقا دے مبارک قدم تے کنڈا بھی لگ جائے خدا دی قسم میں برداشت نہیں کراں گا آئے ہائے خدا دی قسم میں برداشت نہیں کراں گا کروں تیرے نام پہ جان فدا کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں بالغ العلا بے کمال ہی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں توجہ دے نال سننا انہاں ویکھیا جدوں گل سنی آکھن لگے اے خبیب چل اپنی آخری مرضی دس اپنی آخری خواہش دس حضرت خباب فرماندے نے آپ نے فرمایا ایک نہیں میریاں دو خواہشاں نے انہاں پوچھیا کیڑی خواہش ہے توجہ دے نال سننا حضرت خبیب فرماندے نے پہلی مرضی ہے وے مینوں وضو کر کے 2 رکعتاں شکرانے دیاں پڑھ لین دو بخاری شریف اے روایت موجود نہ ہوئے تو میں مجرم پہلے نمبر تے میں نے 2 رکعتاں پڑھن دیو توجہ ہے پہلے میں نے 2 رکعتاں پڑھن دیو آپ نے جو رکعتاں نہیں تھیاں نا تے بڑی جلدی آپ نے سلام پھیر دیتا تے ابو سفیان پوچھن لگے خبیب اینی چھتی تو نماز پڑھ لئی اینی چھتی تو رکعتاں پڑھ لیاں تے حضرت خبیب فرماندے نے قسم خدا دی اے میری زندگی دی آخری نماز ہے جے مینوں اے ڈر نہ ہوندا کہ تسی خبر نبی پاک دے غلام نو بزدلی دا تانا دیو گے میں جلدی سلام پھیرے ہے انہاں کیا دوسری عرض کیے توجہ رکھنی انہاں کیا دوسری عرض ہے وے کہ میں ہن دیر نہیں لانا چاہتا جلدی کرو میری جان سنے محبوب دے قدمہ تو قربان ہو جائے اے 2 گلاں روایت لکھی ہیں اور اگلی گل سنیے گا سینے وچ اگر دل تے مچل جائے گا سرکار علیہ الصلوۃ والسلام دی محبت تے برکت پیدا ہو جائے گی پتہ چلے گا
سرکار دا عشق کیے، آقا علیہ الصلوۃ والسلام دا ادب کیے، سونے محبوب علیہ الصلوۃ والسلام دے مقام دی قدر کیے۔ میرے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں، جدوں حضرت خبیب دے گل وچ پھانسی والا او پھندا آیا تاکہ لٹکایا جائے، حضرت خبیب رضی اللہ تعالی عنہ آپ نے مدینے والے منہ کیتا، آئے ہائے ہائے، آپ نے مدینے والے منہ کیتا، روایت وچ لفظ نہ ہون، کاری ازر مجرمی آسمان والے نظریں اٹھا لیاں، ہاتھی آسمان والے بلند فرما لے، جڑے الفاظ نے عرض کی تھی مولا میں اپنی جان سونے نبی دی عزت و ناموس تے قربان کر رہا ہاں، سونے ربا میری آخری عرض تیری بارگاہ چ اے ہوئی ہے، میرا سلام میرے محبوب دی بارگاہ دے وچ پہنچا دے، آئے سرکار دی بارگاہ دے وچ پہنچا دے۔ چاچو جان اللہ تو دے عشق نو سلامت رکھے، محفل سجان والے میرے چاچو جان اللہ تو دیاں محبتاں نو سلامت رکھے، سانو تو آدے تے فخر ہے، قسم خدا دی اسی تے عشق مصطفیٰ اپنے وڈیاں کولوں ورثے دے وچ لے، میں ویکھنا کدی نعت پڑھ پڑھ کے اپنی چاچی جان نو روندیاں، قسم خدا دی ادھر نعت پڑھی جا رہی، سلام پڑھیا جا رہا، ایک باری مدینہ پاک دا نا آ جائے، حاجی لال صاحب میں عاشق مدینہ آخنا کوئی مبالغہ نہیں، قسم خدا دی بھائی جان عابد انہاں دیاں اکھیاں ولے ویکھ لیا جے، اکھاں وچوں آنسو جاری ہو رہے ہوندے نے، میں کیا ویکھو اے او براستی حصے جڑا سانو نبی پاک دے صحابہ کولوں نصیب ہوئے، سرکار دے غلام کی عرض کر دینے، سونیا ربا میرا سلام میرے آقا دی بارگاہ چ پہنچ جائے، میرے آقا دی بارگاہ چ پہنچ جائے، میرے آقا دی بارگاہ چ پہنچ جائے، جدا میں ترجمہ جو کرنا او بھی آندے ہونگے، وچھوڑے دے میں صدمے روز جلا یا رسول اللہ کرام تیریا دن رات گلا یا رسول اللہ ہوائے وگدی لے جا مدینے اتھرو میرے تے آکھی ہور کی میں نظر گھلا یا رسول اللہ، جے میں جھوٹ بولا اپنی تقریر سونا کرن لئی، جے میں جھوٹ بولا ریاکاری لئی، قسم خدا دی کلیاں بہ کے بھی اللہ کولوں دعاواں کرنا، سونے ربا پلے عمل کوئی نہیں، ایک کوئی تیرے نبی پاک تیرے محبوب نبیاں دے سردار امام الانبیاء ساڈے غم خار آقا دی محبت دا دعوے، اس محبت دا نعرہ گلی گلی کریا کریا جا کے لانا، سونے ربا اس تو پہلے کہ میری زبان تے ریاکاری والے لفظان اللہ منو ممبر
منبر تے بہن دی توفیق نہ دیویں میں کتاباں وچوں لب لب کے نبی دا عشق بیان کراں میں کتاباں وچوں لب لب کے آقا دی تعظیم بیان کراں تاکہ نوجوان بچیو انہاں دلاں تو میلاں لے جان پتہ چلے سرکار دا عشق پہلو عمل بعد وچے اس عشق نو کام نہ ہون دیویں اس محبت نو کام نہ ہون دیویں قسم خدا دی جنہاں دے دلاں وچ سرکار دا عشق نہ رہیا انہاں دی دنیا بھی برباد ہو گئی انہاں دی آخرت بھی برباد ہو گئی جنہاں نو تیرے عشق دا پانی نہیں ملیا دلاں دیاں صدا سک جان واللہ یا رسول اللہ حدیث رے ختم نہیں ہوئی میرے آقا دے عشق وچ رون والے ہو اپنی منجی تے چلے جاؤ گے چار پائی تے لیٹو گے اے حدیث تو آدھے دلاں تے دستک دے گی ادھر غلام نے عرض کی تھی بخاری دی رٹ لان والے ہو تسی بخاری پڑھ دے ہو ان نبی دا غلام بھی بخاری پہ پڑھ دے لفظ نہ ہوون مینوں گھوٹو آوے مر جاواں او زندگی نہیں چاہیے جڑی سونے محبوب صلی اللہ علیہ وسلم دے عشق دے بغیر ہوے سنیے لفظ نہ ہوون سنیے جدوں صحابی نے عرض کیتی نا پھانسی دا پھندا ویکھ کے یا اللہ میرا سلام میرے آقا دی بارگاہ وچ پہنچا دے کیڑی چیز آئی جنہیں حضرت خبیب نو مردیں واری بھی اے مجبور کیتا انہاں دی زبان وچوں اے نکلیا یا اللہ میرا سلام نبی دی بارگاہ وچ پہنچا دے یا اللہ میرا سلام تے کتھے او کمینے جڑے آکھن سلام کہنا ہی جائز نہیں سلام دا جواب نبی نہیں دیندے اے حضرت خبیب آندے مردیاں واری سونے ربا میرا سلام میرے آقا دی بارگاہ پہنچا دیں اونا دی اس کیفیت نو اونا دے اس عشق نو اللہ دی قسم لفظاں وچ بیان نہیں کیتا جا سکدا لیکن تڑپ جان والی گل اگے لطف لین والی گل اگے ایمان نو تازہ کر دینے والی گل اگے صحابہ دی مجلس مسجد نبوی میرے آقا اپنی مسند اپنی جگہ تو کھڑے ہوئے سرکار صلی اللہ علیہ وسلم نے مکے والے اپنا چہرہ کیتا ید اللہ دے گورے گورے ہاتھ بلند کیتے تنہ واری فرمایا وعلیہ السلام وعلیہ السلام وعلیہ السلام صحابہ عرض کی تھی سونیاں کیڑا خوشبخت ہے جدہ سلام قبول ہے میرے آقا فرمایا صحابہ رب کعبہ دی قسم میرا غلام ہے تختہ دار تے آخری سلام تو دے آقا دی بارگاہ پیش پیا کرتا آخری سلام تو دے آقا دی بارگاہ پیش پیا کرتا اور محبوب علیہ السلام نے فرمایا گواہ رہا جی فرمایا گواہ رہا جی گواہ رہا جی میں اپنے غلام دا سلام قبول فرما لیا ہائے ہائے میں نے شیر یاد آیا شبیر شاہ حافظ آبادی رحمت اللہ تعالی علیہ دا انہیں آکھا میرے مرنے پہ ہر سو شور مچ جائے گا دیکھو گے میرے مرنے پہ ہر سو شور مچ جائے گا دیکھو گے کہ الوداع کہنے مجھے سرکار تشریف لائیں گے ہلے بھی تھوڑے واسطے سوکھا نہیں تو میں انج کہہ لینا ادھر پھانسی دا پھندا گل وچ آئے تے غلام دی عرضی کیے میرے کملی والڑیا میرے مرن تے آ جاویں میرے کملی والڑیا میرے مرن تے آ جاویں
اکھاں تاڑے لگیاں نے او دیدار کرا جاوی اکھاں تاڑے لگیاں او دیدار کرا جاوی مینو غسل بھی دے چھڑنا گل کفن بھی پاچھ دینا صفا بن کے کھلو جاون جنازہ تے پڑا جاوی ایک باری تسی بھی ہتھاں نوں اٹھا لو اللہ تواڈے عشق مصطفیٰ نوں تواڈیاں نسلاں وچ منتقل فرمائے اسی بھی آنے سونیا ساڈے لئی مدینہ دور ہو سکدا ہے تواڈے لئی کوئی غلام دور نہیں بس جدوں وقت نزا آوے اکو ہی عرض سونیا میرے کملی والریا میرے مرن تے آ جاوی اکھاں تاڑے لگیاں نے دیدار توجہ جی توجہ رکھو جی میرے بلے کدی بھی کسے اور اگر تسی ناراض نہ ہو جے تسی بچیو خود قرآن پڑھو ترجمے دے نال تے کسی دی ضرورت ہی نہ ہوئے کہ وہ گل کرے تے تواڈے ذہن وچ کوئی اشکال پیدا ہو جائے بھائی جناب میں حیران ہوں انہاں لوکاں تو آج تو کچھ عرصہ پہلے ویکھو میں آپ ویکھیں بھاویں میری برادری وچوں کو بندہ کیوں نہ ہوئے میری جتی دی نوک تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا عشق محبت تے پیار ایک کلمہ ایک کوئی چھوٹی نعمت ہے ایک کوئی تھوڑی گل ہے ہن سنیے گا میں آپ ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے عشق انج ہاتھ بن کے رو رو کے سلام پیش کرنے صرف 4 دن تبلیغی جماعت نہ لنگے گل عمل تو شروع ہوئی جی میں گل کیتی نا عمل نو تعظیم تے فوقیت دین عمل ساڑے سنی نماز نہیں پڑھ دے او نماز پڑھ دے ایتھو گل شروع ہوئی تے چلدیاں ایتھے آئی کہ نبی کچھ دے ہی نہیں سکتے اس تو پہلے موت آ جاندی تینوں یہ لفظ امتی دے زبان وچوں نکلن انہوں نکھر کے مار جانا چاہیے پوری قرآن پاک الحمد لے کے والناس تک 10 کیڑی قرآن دی آیت ہے جڑی نبی دے وسیلے تو بغیر تیرے تئی پہنچی ہوگی 10 سب تو بڑی ہدایت قرآن ہے تے قرآن نبی پاک نے وسیلے نہ لایا ہے قرآن مجید 332 والی لفظ کل آیا ہے توحید دا بھی اعلان ہویا ہے تے رب نے فرمایا سونیا تیری زبان وچ ہوئے گا قل هو اللہ احد سونیا تیری ہن سنیے میں کوئی لڑائی جھگڑا نہیں میں عشق دی دسن لگا جتے عشق ہوئے اوتے پھر اعتراض نہیں ہوندے حضرت اعظم چشتی بولے انہاں کیا محبوباں وچوں نکتہ چینی جڑا کرن تو باز نہیں ہوندا اصل منافق جانی اسنو ایویں جھوٹے پیار جتاوندا اے دسیا کسے عشق دے مفتی اس مفتی دا نام امام محمد رضا ہے اس مفتی دا نام پیر مہر علی شاہ ہے اے دسیا کسے عشق دے مفتی جڑا ہر ویلے اے فرماوندا اعظم جتھے دل لگ جاوے اوتھے عیب تے نظر ہی نہیں آوندا ہووے بھی تے نہیں آوندا پتر کوڑا بھی ہووے تے ماں دی میرے پتر جی سونا ہی کوئی نہیں لوکی ویکھ کے ہس پوندے نے لے پتر ویکھ تے ماں دی گل ویکھو او ماں دی کدی ماں دی نگاہ نال ویکھی تے تینوں پتہ لگے سارا جگ ایک پاسے تے میرے جگر دا ٹکڑا ایک پاسے عیب ہووے بھی تے نظر اور انہاں بھی گل چھوٹی کیتی رہی رکھ گئے اعظم چشتی بھی اصل گل کیتی سیدی اعلیٰ حضرت آپ نے فرمایا شرک ٹھہرے جس میں تعظیم نبی اس برے مذہب پہ لعنت کیجیے جنہ دے دلوں میں تعظیم مصطفیٰ نکلی رہ کی گیا ہن سنیے میں عشق دی گل کراں تعظیم دی گل کراں ادب دی گل کراں علامہ اقبال آندن ذرہ عشق نبی از حق طلب سوز صدیق کو علی از حق طلب اے اعتراض کرنے والے میری اللہ دی بارگاہ دعا ہے اللہ تینوں عشق مصطفیٰ دے وے حضرت علی دے حصے دی خیرات
حضرت صدیق اکبر دے عشق دی خیرات پھر ویکھ تینوں مقام مصطفیٰ سمجھ کیویں ہوندا ہے. ہن سنیا جی میں گل کرن لگا اور جا کے ریسرچ کریا جی میری گلاں تے. میں لمبا خطاب نہیں کردا صرف 2 گلاں اور کہنیاں صرف 4 گھنٹے اچھی کہو سبحان اللہ. سنیو جی آج تسی میرے والا کے چڑھی گئے سے. ہن سنو تو اللہ تعالیٰ تانوں ہمیشہ مسکراندا رکھے. میرے والے دھیان کرنا اسی تے اے سودا ویچنا ہے ساری زندگی آخری ساہ بھی ہوں تے اے آکھیے سونے محبوب دے عشق تو بغیر گزارا کوئی نہیں سونے نبی دے ادب تو بغیر گزارا کوئی. سنیے نبی پاک نے جدو ہجرت فرمائی نا تسی بول کے دسنا ہے نال کون ان یار غار صدیق اکبر رضی اللہ تعالی. اجازت ہے سنی ذرا نال ان جدو سرکار علیہ السلام دے نال ان یار عشق کی کرواندا ہے. حضرت صدیق اکبر اللہ دی قسم ہے انہاں دا نام آ جاوے تے انج ایمان تازہ ہو جاوے. او پوری ہسٹری سامنے آ جاندی واہ صدیق اکبر فلاں کام صحابہ نے نہیں کیا فلاں کام صحابہ نے نہیں کیا. میں کہ حضرت صدیق اکبر نے سارا کچھ میرے نبی تے واریا تو بھی وار کے 10 کام یو کیتا جڑا نبی دے صحابہ پہ کر دے. ہن سنیے میں لمبی نہیں نبی پاک تشریف لے جا رہے ہیں جدو غار سور تے انج چڑھ کے تے حضرت صدیق اکبر دی نظر میرے محبوب دے قدمین مبارک تے پے گئی. جڑے مدینے گئے نے انہاں نوں پوچھو تے جڑے نہیں گئے اللہ کرے وہ جلدی وگ جاون جی وہ جاسن تے انہاں نوں اندازہ ہو سی تے بڑے وچھڑے ہویا سے پہلے آ جانا چاہیدا ہا پہلے آ جانا چاہیدا ہا. مکے پاک دیاں فضاواں مدینے پاک دیاں فضاواں او گلیاں جتھوں تسی ایویں لنگ جاندے آؤ مسجد نبوی نو عزت دیندے آؤ جا کے گنبد خضرا دی زیارت کردے آؤ مینار دی زیارت کردے آؤ گیٹاں تے کھلو کے سلام کردے آؤ جالیاں دے سامنے ڈر ڈر کے نظراں جھکا کے جاندے آؤ. انہاں دی شان تے ایک پاسے قسم خدا دی مدینے دی گلی وچ جتھے تہاڈا مکان ہو سی تانوں وہ گلی بھی نہیں بھولنی. آزم چشتی گل کیتی آج میں سوچنا جدو میں مدینے گیا ہاں تے وہ مدینہ اسی گلی وچ لنگ جاندے اسے کال ہوندی ہے سرکار علیہ السلام دے در تے حاضری ہوے. آج میں رونا کاش میں تو کال نہ لگے ہوندا میں انہاں وی دستیاں نو بوسا دے لے ہوندا اوتھے وی تے ہو سکدا ہے میرے آقا دے قدم لگ کے. آزم چشتی بولے انہیں آکھیا دیس عرب دی ٹھنڈی وائے دیس عرب دی ہو ٹھنڈی وائے کدی شاد کری دل میرا لے پیغام وصل دایا وی ہوئے دل دا دور ہنیرا لکھاں سلام آزم اس بستی ہو جتھے میرے نبی دا ڈیرا. میرے نبی دے غلاموں حضرت صدیق اکبر دی نظر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے مبارک قدماں تے پے گئی. معذرت چاہنا جناب متی دے دل وچ خیال خبرے آ جائے صدیق اکبر تساں سونے محبوب نو کندیاں تے کیوں نہ اٹھایا آئے سونیا میں کیا یہ سیدنا صدیق اکبر ایک گل تے کوئی ادوں کرے گا جدوں کسے دا عشق جناب صدیق اکبر تو آ لائے ہوئے گا. عرض کیتی سونیا آؤ نا میرے کندیاں تے سوار ہو جاؤ لفظ میں بھی کھانا حدیثاں میں بھی کھانا. جدوں سیدنا صدیق اکبر نے عرض کی تھی میرے آقا دیا نظراں میرے آقا دیا نظراں
میرے آقا دیاں نظراں حضرت صدیق اکبر دے قدماں تے پیاں اللہ دی قسم ہے سیدنا صدیق اکبر دے قدماں وچوں بھی خون جاری ہو رہا سی میرے آقا نے فرمایا صدیق میرے قدماں والے ہی ویکھدا رہے ذرا اپنے قدماں والے تے ویکھ حضرت صدیق اکبر نے جڑی عرض کی تھی میں ان دا ترجمہ پیا کرنا آندے ہونگے جن نے عشق دیتا دے وے دوا میں مریض ہوا او طبیب ہوئے سونے آئینا قدمہ دی کی گلے جند نکلے یار دے قدمہ وچ سا نکلے تے سونا قریب اور سنو اس عرض تے میں نے دسو میرا چیلنج ہے اجی میں گل بیان کیتی ہے نا میں ویڈیو چ گل کر رہا تسی میرے کولے دا حوالہ منگو نہیں ویکھو آ کے تے پھر میں نے دسو اے جڑے سکالر کسے ایک دی زبان وچ بھی ایک گل سنیے تے کھڑے ہو کے دسو کیوں نہیں یہ گلاں تسی دسیاں امت نوں لکاندے ہو نبی پاک دا ادب تساں لکایا سرکار دی تعظیم تے دین دا نام لے کے ڈاکے مارے میرے نبی پاک کندیاں تے سوار ہوئے جناب سیدنا صدیق اکبر دے اسی گئے جوان بندہ بھی تھک جاندہ ہے قسم خدا دی جوان بندہ بھی اور تھلوں لے کے اتے تک چلو یار چھڑو میں اور گل کرنا اتنی ترقی نے باوجود ایسے غارے سور تے بینابت سامنے ویکھی تے سوسائٹیاں بنی ہوئی ہیں ہزار فٹ بلندی تے 5,000 فٹ بلندی تے اور اللہ دی قسم غارے سور نبی پاک دے جتھے قدم لگن جدہ ذکر قرآن چھے اوتھے اگر جائے نماز بھی وچھئے تو کسے عاشق نے آپ وچھائی حکومت نو کوئی نہیں پتا انہوں نے اس تھان دی قدر کوئی نہیں میں تے میری والدہ اسی چرلے مارے میرے کل پیسے دی کمی کوئی نہیں سی اٹھے جا کے بھی حضور دے عشق دا صدقہ میں نو ہزاراں درم بندیاں پکڑا دیتے سن ہزاراں تے میں میری والدہ پتہ کی آندیاں قاری صاحب میری حسرت آئی میں توڑے نال آواں میں نبی پاک دی والدہ دی قبر تے ضرور جانا اللہ دی قسم ہے میں مدینے دیاں گلیاں میں رویا میں تھا تے جا کے گڑیاں نے کل پوچھیا سانو کوئی نبی پاک دی والدہ دی قبر تے لے جائے اور میرا دل اسی گوڑیاں دے باہر جا سے وہ درود تجھ پہ بھی آمنا تیرے لال پر بھی سلام ہو تیری گود کتنی عظیم ہے تجھے ملا صاحب کمال صاحب شفاعت صاحب جمال ہے اسی جتھے گئے انہاں کا پابندی ہے اسی جتھے گئے اسا کا پابندی ہے اوے سیدھے سادے سنی بھولے بالو او جنہیں لایا گلی ہوں دے نا ٹر چلی عشق ادب مصطفیٰ نو پسے پشت ڈال کے فالور تے ویوز تے فدا ہون جان والے ہو سوال ہے میرا نبی پاک دی والدہ دی قبر تے جان دی پابندی کیوں وجہ اے وے کہ انہاں دے نزدیک نبی پاک دی ماں مسلمان نہیں سی انہاں دے نزدیک نبی پاک دی ماں مسلمان نہیں سی ورنہ کیوں لاونا اللہ دی قسم داتا علی اجویری بابا فرید الدین کیا ترکی وچ اولیاء اللہ دے مزارات کوئی نہیں کیویں انہاں سجائے ہوئے کیویں پتہ لگدا ہے کہ اللہ دے ولی دی قبر ہے چھڈو میں سارے دی گل نہیں کردا کم از کم نبی پاک دی والدہ تے نبی نو اپنی جان تو ود کے پیاری جناب سیدہ فاطمہ دی مزار دا تے ادب تے احترام کر لے سنیے جڑی میں گل کر رہا سے کر کے ختم کراں ہزاراں زخم اینا سینیاں وچ ہزاراں جڑیاں گلاں نو اسی سوچنا بھی گناہ سمجھ دیا سے وچے رہن والے لوکاں دے منہاں وچوں سننے آ میں ایویں نہیں آکھیا مینوں اپنے وڈیاں تے فخر ہے باقی پنڈ دے بچے بھی بیٹھے اللہ تانوں سلامت رکھے پترو میں تہاڈے خلاف گل نہیں کر رہا
اللہ تعالیٰ سونے محبوب دا عشق دے وے، عشق چ جیویے، عشق چ مر جائیے، ساڈی تے سڑ کے سوا بھی سرکار دی عزت و ناموس تے اڑ جاوے، سرکار علیہ السلام دے کسے ایک احسان دا بدلہ نہیں ہو سکتا۔ ہن سنو آخری گل میں کرن لگا، نبی پاک نے فرمایا صدیق تسی نال کندیاں تے اٹھا کے سیدنا صدیق اکبر غار وچ پہنچے، کدی لطف لیا کرو انہاں گلاں دا، کدی کلیاں بیٹھ کے کتاباں وچ لب کے لفظ پڑھیا کرو، اپنے پاؤں مبارک تے خون دے پھوارے پہ چل دے آنے، نبی پاک نو کندیاں تے سوار کیتا ہا۔ آج اگر کوئی نبی پاک دے اس غلام نو بھونکے تے میں نو کافر نہ آکھا تے کی آکھا؟ تو میرے کول پوچھنا میں اندہ جنازہ پڑھ سکنا کہ نہیں؟ میں تے اندی شکل نہیں ویکھنا چاہندا جڑے میرے نبی دے یار صدیق اکبر دا گستاخ۔ حضرت صدیق اکبر اپنی کمیز لائی، کمیز لا کے جنہیں سوراخ بند کیتا، ہلے بھی تسی اوتھے نہیں پہنچے جتھے میں لینا چاہنا، اوے سر دی پاگ لائی، پاگ بندے دے وجود سب تو عزت والا مقام ہوندا ہے، انہاں پاگ لائی، پاگ دے ٹکڑے ٹکڑے کیتے، سوراخاں تے رکھے، جڑا ایک سوراخ رہ گیا اوتھے اپنی اڈی اپنا قدم مبارک رکھیا، گود سجا کے نبی پاک دی بارگاہ وچ عرض کرنے سونیاں جے پسند فرماؤ تے تشریف لے آؤ۔ نبی پاک دے بارے ایک کتب وچ ساڈا عقیدہ ہے، نبی جڑا بھی ہوئے او سو بھی جاوے تے غافل نہیں ہوندا، جے غافل ہوئے تے حضرت ابراہیم جڑا خواب ویکھا اپنے پتر نو ذبح نہ کرنا، ستے دی ویلیے کوئی نہیں، لیکن نبی سو بھی جاوے تے غافل نہیں ہوندا، جے غافل ہوئے نبی تے حضرت یوسف اپنے والد تو جڑا خواب سنایا ہا او دی کوئی ویلیو نہ ہوئے، نبی پاک جدوں آرام کیتا تے دل ہر ویلے اللہ دا ذکر کردا غافل نہیں ہوندا، لیکن ایک ایسی رات ہے محبوب جدو آرام فرما ہوئے نے تے ساپ نے ڈانگ مارے ہے تے چشمانے صدیق اکبر وچوں آنسو گرے نے تے رخسار مصطفیٰ دے بو سے لے رہے ہیں، آئے میں کہا اے ویلا بھی تے آنا ہا، مقدر نے اے نصیب تے صدیق اکبر دے جگانے ہن، حضرت عمر جیسا صحابی حضرت صدیق اکبر دے سامنے ہاتھ جوڑ کے آندہ ہے، صدیق قسمیں ہر شہم وچ بازی لے گئے ہیں، کاش اللہ ساری زندگی دیاں نیکیاں تینوں دے دے وے، کلی رات والی نیکی عمر نو دے دے۔ تے عاشق نے آکے اسی جنہیں قدم سراخ تو چایا نا، جنہیں قدم سراخ تو چایا نا، کھادے دنگ تے یار جگایا نا، دنگ مار کے سپ بھی خود آکھے پہرے دار دیا کیا۔ عزیزان من میری آخری گل ذرا ہتھاں بلا کے ایک باری اپنی محبت کا ثبوت دو، میرے پیارے نبی، میرے پیارے نبی، تیرے پیار دیا کیا باتاں نے، ابو بکر و عمر عثمان و علی ہر یار دیا کیا۔ سنو جی، تانوں پتہ ہے سارے نبی پاک صلی اللہ علیہ وسلم واسطے سواری آئی ہے غار سور، آپ حضرت صدیق اکبر دے بیٹے لے کے آیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم غار سور تو مکہ تک سواری تے سوار ہو کے تشریف لے گیا۔ توجہ ہے جی سارے بچیاں دی، اچھی کہو سبحان اللہ۔ تیسری کلاس بھی تسی پڑھ آئے ہو تے نبی پاک نے امانتاں حضرت سیدنا علی المرتضیٰ دے ذمہ لگائیاں ہن، مکے وچ سوائے حضرت علی پاک تو اور کوئی غلام نہ رہ گیا۔ ہاں جی میں نے لفظ آج بھی یاد، قتل گاہ فرش گل، یہ لفظ ہم اس اردو دی کتاب ہے۔ حضرت علی پاک پیدل، نبی پاک سواریاں تے، پڑھو سیرت مصطفیٰ، 12 دن دے وچ میرے نبی پاک دی سواری
مکے وچوں مدینے مسجد قباء پہنچی. توجہ ہے سارے دی؟ سن لو صرف 5 تو 10 منٹ. میرے نبی پاک دے غلاموں جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام مکے تو مدینہ 12 دنوں وچ پہنچے. رستے وچ بڑے بڑے معجزات دا ظہور ہویا. جناب سراقہ ام معبد ہزاراں واقعات ہوئے. کنے کھوہ آئے جتھوں جتھوں میرے نبی نے ایک واری بھی پانی پیتا آج بھی وہ شفا ہے. میرے نبی پاک دے غلاموں جدو میرے آقا مسجد قباء پہنچے جیڑی گل میں کرنا چاہنا سا سواری تے پہنچے میرے آقا دی بارگاہ چ عرض کیتی گئی یا رسول اللہ حضرت علی پہلوں تشریف لے آ چکے نے. آئے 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 حضرت علی پہلوں تشریف لے آ چکے نے. میرے آقا نے فرمایا علی نو بلایا جائے. جیڑی امانتاں دتیاں ہن او دے دتیاں کہ نہیں؟ سوالی نے عرض کیتی سونے حضرت علی دے قدماں تے زخم ہوئے نے. سونے حضرت علی پاک کل ٹریا نہیں جاندا. سونے انہاں دے قدم تے زخم مبارک ہوئے نے. میرے آقا نے فرمایا اے غلاموں کی ہویا جے علی ساڈے کول نہیں آ سکدا اسی تے علی کول جا سکنے آنا. حضرت علی پاک چارپائی تے لیتے ہوئے میرے آقا تشریف لے آئے. حضرت علی پاک نے اٹھن دی کوشش کی تھی اٹھیا نہ گیا. زخمہ وچوں خون جاری ہو گیا. ہاتھ جوڑ کے آندے نے سونیا معاف کریا جے میں اٹھ نہیں سکدا. میرے آقا نے جدوں قدماں تے خون دیکھیا آنسو مبارک جاری ہو گئے. فرمایا علی اے اپنا کی حال کی تئی 2 دن رک جاویں 2 ہفتے ٹھہر جاویں. جڑی گل حضرت علی پاک نے عرض کی تھی میری یا رسول اللہ قسم لے لو جدوں دے تہاڈا چہرہ بددعا اکھیاں تو اوجل ہوئے سونیا علی نے کچھ کھاتا نہیں علی نے کچھ پیتا نہیں برہنہ پا یعنی ننگی پیری. سونیا میں مکے تو لے کے مدینے تک آیا قسم خدا دی ایک تھان تے بھی میں ساہ نہیں کرے آیا. سونیا میں پانی منہ نہ لانا سا. خیال آندا سی میرے نبی روندیاں مکہ چھوڑیا پتہ نہیں میرے آقا کس حال وچ ہون گے. سونیا کھانا سامنے آندا سی میرے دل وچ خیال آندا سی پتہ نہیں میرے آقا کس حال وچ ہون گے. میرے آقا نے فرمایا علی ہون کیاں نے؟ عرض کردے نے سونیا رب دا شکر ادا کرنا تہاڈا دیدار نصیب ہویا ہے. میرے آقا نے اپنا لواب دہن نکالیا. اللہ مشکل کشا اے خدا کٹاں پر دیتیاں. میں آقا شرک ٹھہرے جس میں تعظیم نبی اس برے مذہب پہ لعنت کیجئے اور کوئی تم پر میرے آقا کی عنایت نہ سہی. اور نجدیوں کلمہ پڑھانے کا بھی احسان گیا. واہ اے عالم لوارا اے عالم لوارا اللہ تیرے گانیاں دے گناہ معاف کرے. انہیں آکھا قدر یوسف دا معلوم ہویا کہ بھائیاں مصر گیانو قدر نبی دا معلوم ہو سی تے قبراں وچ پیا. سرکار نے علی پاک دے قدمہ تے لایا. کتاب میں وکھانا حضرت علی پاک دے لباں حضرت علی پاک دے قدمہ تے میرے سونے محبوب دا لواب لگیا. علی پاک اسے وقت ہی میں صدقے یا رسول اللہ کہندے کھڑے ہو گئے. اسے وقت این ٹائم اللہ تعالیٰ نے حضرت علی پاک نو شفا عطا فرمائی.